کوفے دا بازار تے بازار چ ولیاں دا سردار نام دا علی تے لقب حیدر کرار آپ دا غلام جناب کمبر آپ دے نالے آپ تبلیغ ودے کرن دکاندار دو منہ کر کے آدم قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کن فی الدنیا کانک غریب او عابر سبیل او لوگو میرے آقا فرمائے دنیا وچ ایویں راو جیویں مسافر رہندے یا راہگیر رہندے علی دا حدیث سناون ہا ایک منافق اگا گیا ہوا کہ یا علی میں کو سمجھا انسان مسافر کیویں ہے راہگیر کیویں ہے آپ نے فرمایا جلتے کو کوفے دی مسجد سمجھے نا ہوا کہ سائیں میں مسجد وچ کہنا ویساں فرمایا مسجد دے دروازے وچ میں کھڑساں تو سامنے کھڑی میں ول سمجھے ساواں کہ سرکار سوال میں کیتے جواب میں کو دیو فرمایا تو ابتدا جان دیں میں انتہا جان داں چنانچہ او بھی ٹر پہ مسلمان بھی ٹر پین مولا کائنات کوفے دی مسجد دے دروازے وچ کھڑے او آدھے سائیں اوہا حدیث سناؤ میرا علی فرمیندے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کن فی الدنیا کانک غریب او عابر سبیل اندہ مانا اے ہے لوگو سونا نبی فرمیندے دنیا وچ ایویں راو جویں مسافر ہوندے یا چلدا ہویا راہگیر ہوندے وہاں کے دیکھو علی کیا دے ایکنے پوچھو تیرے نبی کیویں آکھے انسان مسافر ہے آپ دے اکھاں وچوں ہنجو آگن آپ سجدو اشارہ کر کے آدن وے منافقا اس سجدہ اپنی ذات تبدیل تھی سکتے میرے سونے نبی دا فرمان تبدیل نہیں تھی سکدا سونا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کیوں فرمائے دنیا وچ مسافر وانگو راہو یا اویں راہو جیویں راہ چلدا ہویا راہگیر ہوندے وہاں کے سائیں دساؤ آپ نے فرمایا سن پہلے انسان پیو دے سینے وچ ہوندے وال دا نکاح کا عورت نال تھیندے وال اللہ دی قدرت دیکھو او سینے آلا اپنی ماں دے رحم وچ آویندے سینے وچوں ٹرے ماں دے رحم وچ آگے 9 مہینے وال ماں دے پیٹ وچ رہندے والذی یصورکم فی الارحام کیف یشاء وال اللہ جی میں چاہندے او کو بنیندے بھاویں گورا بناوے تے بھاویں کالا بناوے بھاویں جیڑے رنگ دا بناوے ان دی مرضی ہے وہاں کے ٹھیک ہے صحیح آپ نے فرمایا 9 مہینے یا 9 مہینے کچھ دمہاراں بعد والو دنیا وچ آویندے وال پہلے بال ہوندے ول جوان تھیندے ول بڑھڑا تھیندے ول فوت تھی ویندے وہ سوال کرن والا دیکھ پیو دا سینہ کتھا ماں دا پیٹ کتھا ول ہن قبر دے پیٹ وچ آگے ول ایک ٹائم آسا ایسا سی جڑے ویلے قبر پھٹ ویسی ولا اے انسان اٹھی کھڑ سی اکے سائیں ول آپ نے فرمایا ول شام دی دھرتی تے ول بھڑ پوسی راہگیر بن کے بھاویں ہند دا ہو سی بھاویں چین دا ہو سی بھاویں عرب تے عجم دا ہو سی او شام وچ بن کھڑ سی ول اتھاں اللہ سبحانہ و تعالی فیصلہ کرے سی فریقن فی الجنت و فریقن فی السعیر او جنت وچ ونجے تے بھاویں جہنم وچ ونجے ہن دسا حضور دا فرمان ٹھیک ہے کہ کہنا اندھی چیخ نکلی ہے علی دے قدمے وچ ڈھٹے وہاں کے سائیں میں کو پاک تھی گے نبی دا فرمان بھی آلائے تے علی دا فرمان بھی آلائے پیا ایدہ مطلب اے تھیا اسا سارے انسان مسافر ہیں اپنے اپنے ٹائم پہ ہر کوئی
ویندا پے تے مسافر اسٹیشن نال دل نہیں لیندا مسافر اڈے نال دل نہیں لیندا مسافر کو ہر ویلے گڈی دا انتظار ہوندے او اپنے نال اوہو سامان رکھیں دے جڑا ضرورت والا ہوئے تاکہ چاون وچ تھکاوٹ نہ آوے اکتاہٹ نہ تھیوے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں